مہمانان خصوصی محترم جناب حاجی عبدالغفور صاحب بسم اللہ رائس مل والے، اور محترم جناب قمر عباس صاحب عرف گوشی بسم اللہ رائس مل والے، اور محترم جناب مراتب سندھو صاحب لاہور تو تشریف لے آنے والے بھائی حسن شاہ صاحب، اور محترم جناب عثمان صاحب، اللہ پاک اے بھائیاں دا بھی آنا قبول و منظور فرمائے، اور جننے بھی آن والے نے سب دا آنا قبول و منظور فرمائے، اور محترم جناب بھائی قاسم عارف صاحب اور انہاں دے اہل و عیال، انہاں دے بھائی سارے، اور بھائی منظور صاحب اور انہاں دے سارے تمام بھائی، اور اسی طرح بھائی خالد صاحب انہاں دے تمام بھائی، اور مسجد دی تمام انتظامیہ جنہ دیاں محنتاں کوشاں اللہ پاک قبول و منظور فرمائے۔ ہن میں دعوت خطاب دینا محترم جناب امیر محترم حضرت مولانا محمد عبداللہ مجاہد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی، اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر۔ کسی کی سربلندی میں کوئی تو راز ہوتا ہے، سمجھ میں جو نہیں آتا وہی اعجاز ہوتا ہے، اور جہاں پہ حد ختم ہوتی ہے حسن یوسف کی، وہیں سے تو حسن محمد کا آغاز ہوتا ہے۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود و سلام سید الکونین رسول ثقلین نبی الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذات گرامی اقدس و اعلی واسطے، تمام علماء کرام جو اسٹیج دی زینت نے، اور جتنے احباب تشریف لے کے آئے، اللہ سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ بالخصوص حاجی صاحب سپیشلی ٹائم کٹ کے تشریف لے کے آئے نے، اللہ حاجی صاحب دے دین دنیا دے تمام معاملات دے اندر برکت بہتری اور خیر فرما۔ ویسے حاجی صاحب دے چونکہ جڑی محفل مل تے کراندے نے سالانہ، تانوں پتہ ہے بڑی عالی شان محفل ہوندی ہے۔ حاجی صاحب میں نو کہہ رہے سن تہاڈے پیسے والا رواج کوئی نہیں، چونکہ میں حاجی صاحب میں بھی بلایا سی تے میں جنی دیر محفل ہے سا، حاجی صاحب ماشاءاللہ ہزاراں والیاں نا دفتریاں ہزاراں والیاں وہی سٹی جاندے سن، تے مینوں آندے نے تہاڈے رواج کوئی نہیں ہے۔ میں آکھیا انجی
ہاں جی ہاں جی بہرحال بھائیو حاج صاحب دی مہربانی چونکہ اسی حاج صاحب دے بلان تے گئے ہاں نا تے حاج صاحب ساڈے بلان تے آ گئے نے اے انہاں دا پیار ہے اللہ انہاں دی محبت قبول فرمائے اچھی آمین کہہ دیو جنہ ٹلے ٹلے بیٹھو اینا علی شان بیان بغوی صاحب کیتا ہے پھر بھی ٹلے ٹلے ہو ہاتھ چکو ذرا سجا ہاتھ چکو ذرا جنج میں چکی کھاں جڑے ایک اللہ نو مان دیو تے جڑا نبی پاک دی ختم نبوت نو مان دیو دوجا ہاتھ بھی چک لو ادھر کیمرہ مارو بھی نہ سارے دے ہاتھ وچ آ جان تاجدار ختم نبوت تساں کہنا ہے زندہ با تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت پتہ لگ گیا بھی تسی جاگ دے بیٹھے ہو حضرات میرے بھائی جان خطیب ذیشان مولانا احمد حسن ساجد صاحب تشریف فرمان بڑا پیارا بیان کرنگے انشاءاللہ دل باغ ہوئے گا تے بلوئی صاحب چلے گئے نہیں ہو کے انہاں ہٹ کے آنا تے ماشاءاللہ کیا بات ہے گی بلوئی صاحب کہیں دینے بھی اسی تو اٹھانوں بلا لینے پھر بندے ہو ہیں بہرحال تسی بیان سننا ہے میں تھوڑا جا وقت انشاءاللہ تو انہوں بیدار کرنا ہے اللہ توڑا پیار قبول فرما بیدار ہو گئے نا سیرت ساکی کوثر یہ اپنا کانفرنس دا عنوان ہے سیرت ساکی کوثر معنی کیے گا اس نبی پاک دی سیرت دا جلسہ ہے جنہیں سانو حوض کوثر دا جام پلانا ہے صرف وہ بندے سبحان اللہ کہا جے جنہاں دا دل کردہ ہے بھی حوض کوثر دا جام بھی پینا ہے تے محبوب دے سونے ہتھاں دے اندروں پینا ہے آؤ توجہ کرنا ذرا ایک چھوٹی جی میں سورہ مبارکہ پڑھیے ادا شان نزول کچھ اس طرح ہے کہ نبی پاک علیہ السلام دا آخری بیٹا ابراہیم جدو اللہ نو پیارا ہویا تے مشرقین بڑیاں دو گلاں کیتیاں بھئی نبی پاک علیہ السلام دا آخری بیٹا بھی اللہ نو پیارا ہو گیا ہے تے نرینہ اولاد نہ ہوئے تے نام مٹ جاندہ ہے تے نبی پاک علیہ السلام نو بیٹے دی جدائی دا بھی صدمہ تے ادھر اپنیاں رشتہ داراں عزیز و اقارب دے تانیاں دا صدمہ کہن نہ ہی مک گیا ہے اللہ پاک نے قرآن نازل فرمایا اللہ دے پاک پیغمبر جناب محمد سرکار مدینہ دا نام آئی تے درود پاک ذوق نہ پڑھنا ہے شوق نہ پڑھنا ہے عقیدت و الفت نہ پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ اللہ پاک فرماتے جبریل قرآن نبی پاک نو جا کے سنا دیو اگر اللہ پاک نے بیٹے دی نعمت واپس لے لئیے اللہ کریم فرماتے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ سنو ساکی کوثر دی سیرت سنوالو توجہ کرنا ذرا اللہ پاک فرماتے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ سونیا تانو حوض کوثر عطا فرمائے الکوثر دا معنی مفسرین نے خیر کثیر لکھیا معنی کی بندائے سونیا دنیا دندرو بھلائی نہیں جڑی توانو عطا نہیں کرانگے دنیا دندرو مرتبہ نہیں ہوئے گا جڑا توانو نہیں دیانگے دنیا دندرو عزت نہیں ہوئے گی جڑی توانو نہیں عطا کر دیانگے اللہ پاک فرماتے فصلی لربک وانحر اے میرے محبوب پیغمبر جی نماز پڑھدا رہے قربانی کردا رہے ان شانئک هو الابتر اللہ پاک فرماتے نے جڑا تہاڈا گلا کردے نے تہاڈے بارے آوازاں کسدے نے انہاں دا نام مٹ جائے گا ورفعنا لک ذکرک کملی والے آؤ میں رب وعدہ کردہ پیا جتے تک میری خدائی ہوئے گی اتے تک تیری مصطفی ہوئے گی
اوتھے تک تیری مصطفائی ہوئے گی۔ اللہ پاک نے میرے پیغمبر نو اعزاز انعام عطا فرمایا ہے، اس واسطے میں پیار تے محبت نہ بیدار کرنا چاہنا۔ حاجی صاحب دی فرمائش تے میں نعت نبی سنانا چاہنا۔ طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا، نبی پاک علیہ السلام دی نعت پڑھدا پیا، چونکہ میرا تے عقیدہ تے ایمان ہے، جہاں تذکرہ رسول ہوتا ہے وہاں رحمت کا نزول ہوتا ہے۔ آؤ نعت نبی پڑھ لیے، پیار دیاں گلاں محبت دیاں گلاں کر لئیے۔ طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا، جڑے جماندرو گنگے نہ پڑھن، جڑے بولن جوگے نے نعت نبی پڑھ لو، زبانہ نو حرکت دے لو، بیدار ہو جو پیار دی گل کریے۔ طٰہٰ دی شان والیا فلکاں تے جان والیا، اور بڑے محبت تے بڑے پیار دی گل کرنا چاہنا۔ تذکرے نے عام تیرے، عام تیرے، عام تیرے، تذکرے نے عام تیرے، ہند صبح و شام تیرے، بادشاہ غلام تیرے، بکریاں چران والیا۔ ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ، یہ آئی صاحب ماشاءاللہ، اللہ زندہ باد۔ حضرات توجہ کرنا ذرا، کتھے مکہ مدینہ تے کتھے ملکعبہ تیار رونق بہار تے علماء مولانا احمد حسن صاحب تانوں انج کدرے علماء محبت نہ بیٹھے نہیں نظر آنگے، جنج اتفاق کو اتحاد دعا کرو اللہ نظر بد کو محفوظ کر۔ ضلع چ اللہ نے بہار لائیے، یہ میرے مالک دا فضل، توجہ کرنا ذرا۔ تذکرے نے عام تیرے، تذکرے نے عام تیرے، ہند صبح و شام تیرے، بادشاہ غلام تیرے، بکریاں چران والیا فلکاں تے جان والیا۔ بڑے پیار دا پیغام، توجہ کرنا سونیا۔ آؤ نبی پاک دی عظمت دے اندر گلاہ عقیدت نے جھاور کرنا چاہنا۔ شان تیری بلے بلے، شان تیری بلے بلے، شان تیری بلے بلے، رب بھی درود گھلے، شان تیری بلے بلے، رب بھی درود گھلے، دشمناں دے پیراں تھلے چادراں بچھان والیا۔ اور بڑے پیار والی گل توجہ کرنا، محبت دی گل کرنا چاہنا۔ کڈا سونا نام تیرا، کنا پیارا نام تیرا، کڈا سونا نام تیرا، اچا خاندان تیرا، کڈا سونا نام تیرا، اچا خاندان تیرا، ہر کوئی غلام تیرا، آیتاں سنان والیا فلکاں تے جان والیا۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، سیرت ساقی کوثر، حضرت مولانا عبداللہ مجاہد صاحب۔ حضرات سیرت ساقی کوثر، او جنہ نبی پاک دی سیرت نو پڑھیا، جنہ نبی پاک دی سیرت نو سنیا، ساقی کوثر دی سیرت سنی، ابو بکر نے سیرت ویکھی، ابو بکر نے کعبہ دے رب دی قسمیں ابو بکر تو صدیق بن گیا، عمر نے نبی پاک دی سیرت پڑھی، آپ دی صورت دا دیدار کیتا، فاروق بن گیا، عثمان ذوالنورین بن گیا، علی حیدر کرار بن گیا، بلال مؤذن رسول بن گیا، عبداللہ ابن عباس مفسر قرآن بن گئے، عبداللہ ابن مسعود محدث بن گئے۔ حضرات میرا تے عقیدہ ہے، کعبہ دے رب دی قسمیں نبی پاک دی سیرت پڑھن تو بعد، آپ دا کردار پڑھن تو بعد، جڑے ظالم سن رحم دل بن گئے، جڑے نفرت دے شرارے سن شبنم دے قطرے بن گئے، جڑے تنکے سن آشیاء بن گئے، جڑے خار سن گلستہ بن گئے، جس طرف چشمے محمد کے اشارے ہو گئے، جتنے ذرے سامنے آئے ستارے ہو گئے۔ سیرت
ਸੀਰਤ ਸਾਕੀ ਕੌਸਰ ਦੀ अरब दे बदुआ ने झलक की ते अल्लाह ने कैसरो किसरा दिया हुकूमतां अता फरमा दी। आओ नबी पाक अलैहिस्सलाम नल प्यार करने वालों तवज्जो करना जरा, मोहब्बत भरी गल ते गल मुकानी चाहना तवज्जो करना जरा। अल्लाह करीम ने मेरे पैगंबर दे तज़किरे फरमाए, मुकाम अज़मत शान अता फरमाई। मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दी एक हदीस पाक ते गल मुकाम सुनो। साथ सीरत साकी कौसर नबी पाक अलैहिस्सलाम दी कैसी सीरत है, तेरी ते मेरी माँ जान बयान कर दिया ने। लिकुल्ल नबीय्यिन दावतुन मुस्तजाबतुन, अल्लाह करीम ने हर पैगंबर ने एक दुआ का इख्तियार दिता है। फरमाया सारे नबियां ने दुआ मंग ली है। अम्मी जान फरमाती ने सोने तुसा मंगिए कि नहीं मंगिए। मेरे करीम आका फरमाते ने तवज्जो करना जरा, सारी कायनात दे सरदार जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तवज्जो करना जरा। मेरे करीम आका फरमाते ने आयशा जिहड़ी दुआ दा इख्तियार अल्लाह पाक ने मैनू दिता है, मैं अजे मंगी नहीं, मैं सांभ के रखी है। जदों मां पुत्र नू छड़ जाएगी, पुत्र मां नू, बाप बेऔलाद रिश्तेदार सारे खत्म हो जाएंगे, नफ्सो नफ्सी दा आलम होएगा, सूरज एक मील दे फासले ते होएगा। मेरे करीम आका फरमाते ने आयशा मैं अल्लाह दे अर्श दा पावा फड़ के अल्लाह दे सामने सजदा रेज़ होवांगा। आज साकी कौसर दी सीरत नबी पाक इत्थे भी तेरे खैर खाते मेहरबान। आखिरत दे अंदर मेरे पैगंबर सजदे पे ने। एक दिन दा सजदा नहीं मलकाबाद दे वासिया, 2 दिन दा सजदा नहीं 7 दिन गुजर जाएंगे। काबा दे रब दी कसम सजदा जारी है, 7 दिन दा तवील सजदा होएगा। आओ जरा तवज्जो करना, नबी पाक दी अजमत ते शान मुकाम सुनना। अल्लाह करीम फरमानगे इरफा रासका, ए मेरे सोनिया सर सजदे उठा ले, मंगदा तू जा दिती तेनों मैं जाना। अल्लाह पाक इजाज मेरे मुर्शिद सानू लोग आंदे ने इन्हां दा मुर्शिद ही कोई नहीं। भाई साहब इंजी है ना भी भाबियां दा अल्लाह जुल जलाल दी कसम असी ते ओनू मुर्शिद बनाए जिदे जैसा दुनिया ते आया कोई नहीं, क़यामत तक आना कोई नहीं। उच्ची कह दो सुभान अल्लाह। मैं ते दावते फिक्र देना चाहना, ए आमदना वंदी गल पै हुंदे और राजी सुन सुन के, पानी पिए पुण के ते मुर्शिद फड़िए चुन के। अस चुन के मुर्शिद फड़िया, अस चुन के मुर्शिद फड़िया, जिदा सब तो उच्चा सतारा है। एक जग विच कामिल मुर्शिद जिदा नाम मुहम्मद प्यारा है। आज नहीं समझ आई तो इंज करके समझा दिया, मेरा मुर्शिद कमली वाला है। अरे जरा पिछला महला ईमानदारी ना एक बार कहो सुभान अल्लाह। ओ तानू अल्लाह बिन पासपोर्टों बिन वीज़ों बिन टिकटों ही मक्के लै जाए, मदीना पाक लै जाए। मेरा मुर्शिद कमली वाला है, सारी दुनिया नालों आला है। मेरा मुर्शिद कमली वाला है, सारी दुनिया नालों आला है। दो जग दी सदामत वाला है, सानू तांगां दे दीदार दियां करो ताबे अदारियां लोगो। मेरे मक्की मदनी सरकार दियां दो जग विच धुम्मा पईयां, मेरे सोने दे किरदार दियां। मेरा सोना पीर लसानी ने, बीबी आमीना दा दिल जानी ने, जिबरील जिदा दरबानी ने, सानू तांगां दे दीदार दियां।
اللہ پاک نے مرشد عطا فرمایا توجہ کرنا ذرا میرے کریم آقا نو رب فرمائے گا ارفع راسک سل توتا وشفا تشفا مانا کی بندہ سونیا منگدا جا میں عطا کردا جانا سفارش کر میں دیندا جانا انج سمجھ لے اپنی بولی دے اندر اللہ کریم فرماندے نے محبوبا منگدا تو نہ سنگی دیندا میں نہیں سنگدا اے میرے آپ پیارے منگدا جاؤ میرے پیغمبر ہوتے کی سوال کریں گے جنی دعا اللہ اختیار دیتا ہے آپ فرمائیں گے یا اللہ میری گناہگار امت اللہ میری سیاکار امت اللہ تیرا وعدہ ہے والا سوف یوتی کا ربک فترضا اے کائنات دے ربا میں دعا کرنا میری امت نو معاف فرما دے بخاری پاک دے اندر آندا ہے اللہ کریم فرمان کے محبوبا اپنی امت دے 70,000 بندے بغیر حسابوں ہی جنت لے جا 70,000 نبی پاک فرمان کے یا اللہ امت ایڈی وڈی دے بندے صرف مسند احمد دے اندر طویل حدیث بیان کردہ پیا اللہ کریم فرمان کے نبی پاک فرمان کے اللہ امت وڈیے بندے صرف 70,000 نے اللہ کریم فرمان کے محبوبا میں ترنال وعدہ کیتا جگ نراز ہو جائے جہان نراز ہو جائے پر تینوں نراز نہیں کرنا محبوبا اے جڑے 70,000 بندے نے ایک ایک بندے دے نال 70,000 ٹور دے بغیر حساب جنت لے جا اور اگلی حدیث پاک بخاری پاک تے گل مکائیے نبی پاک اتنا 5 کروڑ 4 کروڑ 90 4 ارب 90 لاکھ بندہ تقریباً نبی پاک نے سلام فرمان کے یا اللہ حاجر بھی امت وڈیے بندے تھوڑے نے آج ساکی کوثر دی سیرت دساں تینوں کیسا میرا ساکی کوثر توجہ کرنا ذرا اللہ کریم فرمان کے محبوبہ کی چانا ہے یا اللہ حاجر بھی امت وڈیے بندے تھوڑے نے اللہ کریم فرمان کے محبوبہ ایک مشرک دے سفارش نہ کرے جن نے میری ذات اندر صفات اندر جن نے کسے نو شریک بنایا وہ دی سفارش نہ کرے آجے باقی سارے آنو جنت لے جا باقی سارے آنو جنت لے جا میرے محبوب ساری امت نو نال لے کے تے جنت جان دے پنے توجہ کرنا ذرا قرآن کہندہ وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ آپ امت دے نال جنت جان دے پہنے آؤ میرے کریمہ کنل پیار کنوالو دالتے فکر پیار دا پیغام تے گل مکا دیا اگر چاہنا ہے کہ نبی پاک دا ساتھ مل جائے حوض کوثر دا جام مل جائے اپنے نبی پاک بکان دے نال حوض کوثر دا جام پلا دین میں دالتے فکر دے کے دے گل مکانی چاہنا وا محبت دا پیغام دینا چاہنا وا جے کرنا دیدار مدینے والے جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا عرش فرش تے مشرق مغرب جگ سارا ہر پاسے پر چار مدینے والے دا پیارا جملہ بڑے محبت دی گل کرنا چاہنا امیر غریب تے کالا گورا جو بھی ہے ہر ایک حبدار مدینے والے دا لو عقیدے دی گل کرانتے گل مکائیے اہل حدیث دا عقیدہ تیرے حج نمازاں روز بندیا کس کارے
تیرے حج نمازاں روز بندیا کس کاری جے نہیں دل وچ پیار مدینے والے دا کیوں جی یہ گل انجی ہے آئی صاحب گواہی لینا ہاں تیرے حج نمازاں روز بندیا کس کاری جے نہیں دل وچ پیار مدینے تسی نہ پڑھیا جے کہ تہاڈے تے FIR درج نہ ہو جائے ایک بار میرے نال مل کے پڑھ لو جے نہیں دل وچ پیار مدینے پڑھ لو حکا پیندے شرمایا کرو سگٹاں دے کش لاندے شرمایا کرو گالیاں بکدے شرمایا کرو شراباں پیندے شرمایا کرو نعت نبی پڑھ دے نہ شرمایا کرو جے نہیں دل وچ پیار مدینے والے دا بن جاتا بیدار مدینے والے دا اور آخری جملہ تے سلام عرض کرنا چاہنا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا آج 1500 سال بعد کوئی بندہ بکواس بازی کرے ابو بکر دے ایمان تے سیدنا فاروق دے ایمان تے او یار او شخصیت تے ابو بکر نبی پاک فرمایا جنہ میرے تے بھلائیاں کیتیاں سن میں دنیا تے بدلہ دے دیتا ہے ایک شخصیت جدیاں نیکیاں دا بدلہ میں نہیں دے سکیا قیامت وال دن میرا رب بھی دے گا وہ ہے صدیق وہ ہے اس واسطے صحابہ ساری عظمت والے شان و حضرت عمر نبی پاک فرمایا میرے بعد نبی آنا ہوندا عمر عثمان فرمایا کوئی نیکی نہ کر جنت تیری ہے مولا علی ماندے ہو او ٹلے ہوئے جے او ماندے ہو کوئی منکر دے نہیں نہیں پلا ہاتھ چکو مولا علی دے منن آلے ہو حسن پاک نو ہی ماندے ہو حسین پاک نو ہی کوئی منکر دے نہیں حسن پاک حسین پاک مولا علی دے منکر تے کروڑ عرب خرب نہیں بے شمار لانتا کوئی انشاءاللہ ایک اور کہو بے شمار لانتا نبی پاک علیہ السلام دا گھرانہ بڑا آلہ تے بڑا رفع میرا دل کر دائی حاجی صاحب دی موجودگی تے اندر مولا علی دی عظمت دا ذکر کر جاواں کڈا سونا لگدا جے نام علی دا کنا پیارا لگدا جے نام علی دا کنا مٹھا لگدا جے نام علی دا کنا سچا لگدا جے نام علی دا مجاہد تو سن لے مقام علی دا مجاہد تو سن لے تو شان علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا کو صرف اختلاف ہے گائے شرابی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی ہی جانے درام علی دا اللہ ذوالجلال دی قسم میں بھی نا انصافی سمجھاں گا رکھ دل وچ پیار علی دے بچیاں دا بن جتا بیدار علی دے بچیاں دا اللہ دا محبوب او بندہ بن جاوے جیڑا بھی ہو بدار علی دے بچیاں دا رب دے پاک قرآن گواہیاں دتیاں نے ایسا ہے کردار علی دے بچیاں دا بن جاتا بیدار علی دے تسی نہ پڑھیا جے کدے نظر نہ لگ جائے بن جاتا بیدار علی دے سجاد چکیا جے مکائیے گل بن جاتا بیدار علی دے ہاتھ لاؤ میں نے پتہ لگے نعرہ تکبیر، شان صحابہ زندہ
نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ اعلیٰ تے عرفہ شان دے مقام والے. آؤ میرے کریمہ کنل پیار کن والو توجہ کرنا ذرا. میں محبت تے پیار دی گل کردا پیا. صحابہ ساری بڑی عظمت تے شان والے. میرے پیغمبر دے حضر سفر دے ساتھی, جنگاں دے ساتھی, غاراں مزاراں دے ساتھی نے. کعبہ دے رب دی قسم ہے, اللہ دی زمین تے انبیاء تو بعد اللہ دی زمین تے نبی پاک دی امت دے اندروں اللہ سب تو زیادہ شان صدیق نو دیتا ہے, فاروق نو دیتا ہے, عثمان حیدر قرار نبی دے یار نے, وفادار نے, حبدار رضاکار نے. اس واسطے عرض کرنا چاہنا انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. انہاں دتیاں نے جانا, انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. اب شینو ویکھ لے تو ذرا بھی نہیں ڈولیا, بال دیاں کوڑیاں تے ہولی نہیں جے بولیا. کیسے سانو حوصلے بلال دیتے نے, تائیوں رب نے میں رتبے کمال دیتے نے. نبی تے اشاریاں تے قربان ہو گئے, جنتاں تے انہاں لے اعلان ہو گئے. گھر بار بیوی نالے بال دیتے نے, تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے. نبی پاک دے صحابہ تے گل مکا یہ گل بھولے تے نہیں. جے کرنا دیدار مدینے والے دا, بن جاتا بیدار مدینے والے دا. صحابہ دا ایمان اللہ نو پسند آیا, جنتیے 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 ہر یار مدینے والے دا. ایمانداری نہ اینی اچھی اور جنتی کہہ چھڑنا بھی سعودی عرب بھی آواز چلی جائے تو تو قوم کے نہ ایران بھی چلی جائے. پلا آواز کلی کیڑی استاد جی؟ جنتیے ہر یار مدینے, نہیں نہیں انجلی مزہ سجا چکو مگائیے. جنتیے جنتیے ہر یار مدینے, جنہاں دا ہاتھ حرکت کردہ ہلالو. جنتیے ہر یار مدینے والے دا, بن جاتا بیدار مدینے. ساڑے پاگل ہوئے پھر دے بندہ پوچھے بھئی سورج آل چاندل منہ کر کے بندہ تھکے تے سمجھے میں سورج تے تھک لیا. کیوں جی؟ میں بے وقوف آدمی اپنی آخرت برباد کر رہے نے. وہ ظالموں تو انہوں یہ اندازہ ہی نہیں بھی تسی نبی پاک دی توہین کر دیو. وہ عالمی امن دے علمبر دارو, اقوام متحدہ تے UN تے ورکنگ گروپ دے ٹوور تے سلامتی کونسل تے توڑی تولیتی کونسل تے توڑا عدل و انصاف داستان ہی بڑی مبہم ہے اور لمبی ایک کہانی ہے ظلم و ستم دی داستان. لیکن اینا پیغام ضرور ہے نبی پاک دے غلام تے, دنیا دے اندر مدینے والے دی امتی تے. او یہودیو تو ہاڑے پیغمبر موسیٰ دا بھی اسی احترام کرنیا. او بے شرم عیسائیو اسی تے تو ہاڑے پیغمبر عیسیٰ دا بھی احترام کرنیا. کلیم اللہ دی تسبیح پڑھنیا, موسیٰ روح اللہ دا ورد کرنیا. آئے دن کدے فرانس دے اندر, کدے اٹلی دے اندر, کدے جگہ جگہ تے نبی پاک دی توہین کر دیو. لیکن یاد رکھو مسلمانہ دے ایمان نہ کھیلو. اس زمین تے نبی پاک آئی دین حق لے کے نے, اور وہ وقت دور نہیں انشاءاللہ وائٹ ہاؤس تے پرچم لہرائے گا, رب دی توحید دا لہرائے گا اور محمد دی سنت دا لہرائے گا. واخر دعوانا زندہ باد.
اللہ تو او بھابیو جاگ گئے ہو اس ضلع وچ تہاڈی ایڈی وڈی طاقت ہے تے تسی چپ بیٹھے سو تانوں میں تے جگان لگا استاد محترم دی عقاب شاہ مولانا عبدالواحد صاحب اور او بھائی میں سب تو وڈا سنی ہاں میرے کو قسم لے لو نیاں لے لو او سنی دا معنی ہوندا نبی دی سنت تے چلن والا پیار کرن والا اللہ ساریاں نو بنا دے او تو تسی سنی نہیں ہے کہ ہاں انشاءاللہ اسی اہل سنہ والجماعت بھی ہیں والجماعت دا معنی صحابہ نو منن والے تے اہل حدیث دا معنی حدیث تے چلن والے تے وہابی دا معنی ہے گا وہاب اللہ دا نام ہے یا نسبت دی وہابی اللہ نو منن والے یہ ساری کیٹاگریاں نے تہاڈے انشاءاللہ اہل حدیث ہن بیدار ہو جاؤ اور ساتھ دیو گے انشاءاللہ ایک سما اللہ بنا دے گا ساریاں طاقتاں انشاءاللہ تہاڈے کندھے نال کندھا ملان گیاں ننکانہ ضلع انشاءاللہ پاکستان پنجاب نہیں پاکستان دے اندر نمایاں ہوئے گا کہو انشاءاللہ اللہ تعالیٰ سلامت رکھے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین